پتا نئیں ساڈے ڈیرے والیاں کول پیسے بہتے آ کہ جیہڑا گوشت ای پکی جاندا اے۔ ہیں بئی، اسیں نکل گئے آں، اسیں ہلے جموں نکلے آں، اسیں صلاح سلوہ جیہی کردے پھردے آں تے ایدھر پوری اک پارٹی بیٹھی آ۔ ایہہ کھا پی ہٹے آ، کھا پی ہٹے آ، بوٹیاں باٹیاں، جیہڑا دنداں زبان پھیرن دا۔ اج خاص گل ایہہ آ وی ملک پکا رہیا تے ایہہ خاص گل بہتی ایہہ آ وی اسیں ایہدے ہتھاں دا کھان لگے آں۔ نئیں، اوس توں وڈی، بائی، آ جا چلیے۔ سلومو کڑاہی۔ پتا نئیں کدوں پکدی اے۔ تہاڈے مکان پورے نئیں، سیمنٹ نئیں کیتا، رنگ رونگ نئیں کیتا اجے۔ اسیں اوس حساب دے پھل لے آئے، اونی کو مبارک ای دینی آ۔ کیوں بھائی؟ اودھر دے لا فیر، سانوں، اسیں تے لینی نئیں گی۔ بائی، ہو گئی مبارکی ایہناں دی۔ پروہنا آیا، میں تینوں کھوا کے گھلوں کچھ نہ کچھ۔ چکن ساڈا کتھوں تک پہنچیا، چودھری ستا پیا، اٹھ کے ویکھن آیا۔ چودھری سن لا، اج اسیں بنائی آ سلومو چکن کڑاہی۔ سلومو؟ یاسین نے بنائی نا۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں کہ اج آپاں کی کردے آں۔ رات دا ولاگ آ، تہانوں پتا کہ جدوں رات نوں ولاگ بنے تاں کچھ نہ کچھ خاص، کچھ سپیشل، کچھ نہ کچھ اسیں نواں جیہڑا وی کٹا کھولیا ہوندا۔ سو ولاگ آ سٹارٹ کیتا بھائی یعقوب دی جم چوں۔ سب توں پہلاں میں تہانوں وزٹ کراؤں گا جم تے سیکنڈ اج پکن لگا چکن۔ جم کیتی آ تے کہندے وی پروٹین بہت ضروری آ۔ تے تہانوں پتا وی اے آپاں ہیگے گھرے ویہلے، چھڑے چھانٹ بندے گھر دے وچ ایس ٹائم موجود آ۔ سو جدوں گھر چ چھڑے چھانٹ بندے ہون نا تے فیر کچھ نہ کچھ پکاؤنا، کچھ کھانا، کوئی گیٹ ٹوگیدر بندا اے۔ تے جم کر کے ہٹے سی تے تہانوں جم وکھا دئیے پہلے۔ ماشاءاللہ یعقوب دی جم آ جی آہ ساری۔ تے یعقوب دا کہنا سی وی یار کچھ پکا لئیے، کچھ کر لئیے۔ میں کہیا چلو۔ تے لو جی سارے تے نال اپنے اسد شوٹر۔ شوٹر سنا، کی حال آ؟ فٹ A1۔ ودھیا، جم کر لئی، پروٹین پی لیا؟ چس آ گئی یار پروٹین پین دی۔ اچھا، ایہدا میں حساب لایا، جدن میں بہتا لے آواں نا، اودن میں نال ایہنوں وی چسکی لواؤنا، نال چسکا ایہہ وی لے لیندا اے۔ ہاں، مزہ آ جاندا۔ میں کہیا یار پروٹین لینا وا گوشت دے وچوں، چکن کھانا اے، تے اس کر کے میں کہیا ادھو ادھی کر لئیے ذرا، چکن وی فیر ادھو ادھی اے۔ بالکل۔ چکن میرے کول پیا سی کچھ، تھوڑا جیہا چکن پیا سی تے کلو 1.5 کلو پیا۔ یعقوب نے میں کہیا کلو 1.5 کلو ہور پھڑ لا یار۔ میں کہیا بھورا وی کی کہندے وی رجویں بوٹی لبھ جوگی۔ تے میں کہیا شغل میلہ تے لاؤنا لیکن نال رجنا وی آ۔ تے ہن گھرے جاندے آں، ایتھوں جم بند کردے آں۔ جم the time تقریباً ختم ہو گیا تے 8 وج گئے رات دے، تے اس وجہ بند ہو جاندے کیونکہ پنڈ تھاں وا تے فیر اس توں بعد چورا چکاری دا بڑا چکر ہوندا، لوکی ڈردے آ۔ ایڈا چکر ہے تے نئیں گا۔ ساڈی ماشاءاللہ اج کل جیہڑی پنجاب پولیس آ، بڑی سپیڈاں چ آئی آ تے چورا چکاری تے بالکل مک گئی آ۔ لیکن فیر وی ٹھنڈ بڑی ہو گئی آ، لوک نئیں نکلدے پنڈاں چوں 8 وجے، اس لئی جم بند کر دئی دی آ۔ ہن جاندے آں ایتھوں گھرے۔ سیم ہوناں نوں کہہ کے آیا سی گنڈھے تے باقی سامان سمون کٹ کے رکھیو، اسیں 7:30، 8 وجے تہاڈے کولے تے آ کے پکائی شروع کر دینی آ۔ میں کہیا ولاگ ایتھوں سٹارٹ کر لئیے، تہانوں سارا ماحول چال وکھا دئیے۔ تے بس ہن نکلدے آں، جا کے جیہڑا نا چکن شکن نوں لاؤندے آں تڑکا تے نالے ماردے آں گپاں شپاں۔ ملک اج پکاؤگا۔ اج دے ولاگ چ جیہڑی خاص گل آ نا سپیشل، اوہ ایہہ آ وی ملک پکاؤگا اج۔ ملک یاسین جیہڑا نا آپاں نوں چکن پکا کے وکھاؤگا۔ تے اوہنوں اج ایہہ کی کہندے ہوندے وی ہانڈی روٹی دا جیہڑا عہدہ دتا وا۔ تے جا کے دیکھدے آں وی اج ملک کی چند چاڑھدا اے۔ تے باقی یار بیلی بہہ کے گلاں باتاں ماردے آں، تہانوں دکھاؤندے آں۔ پتا نئیں ساڈے ڈیرے والیاں کول پیسے بہتے آ کہ جیہڑا گوشت ای پکی جاندا اے۔ ہیں بھائی، اسیں نکل گئے آں، اسیں ہلے جموں نکلے آں، اسیں صلاح سلوہ جیہی کردے پھردے آں تے ایدھر پوری اک پارٹی بیٹھی آ۔ ایہہ کھا پی ہٹے آ، کھا پی ہٹے آ، بوٹیاں باٹیاں، جیہڑا دنداں زبان پھیرن دا۔ اللہ معاف کرے۔ اسیں مرغا بھن لیا ہوندا تے آٹا بھن کے سر تے وی لیا ہوندا۔ اصیل مرغا کھادا جی۔ ہاں جی۔ اصیل مرغا۔ اچھا جی۔ تے دیسی گھیو چ پکا کے کھادا۔ ہائے ہائے۔ اور گل 100% صحیح اے۔ اچھا۔ پھڑ والی گل نئیں۔ آہ دل بدل گیا وا، آہ پارٹی بدل گیا بندہ، تے ہن ساڈی پارٹی چ نظر نئیں آئے گا۔ یار پارٹی، میری سن لے گل۔ ہاں۔ کیویں نئیں نظر آ رہیا؟ چلو فیر تہاڈے نال وی۔ یار۔ لے کے جاواں گے فیر ای، تسیں تاں صلاح مارنی۔ تسیں سانوں صلاح ماری۔ یار میری سن لے۔ ہاں۔ میرے آ گروپ۔ ہاں۔ اس گل دا اپنے جنے وی ولاگ دیکھدے ساریاں نوں پتا۔ ہاں۔ پہلا گروپ ہیگا تہاڈے بڑھے ہونے والا میرا۔ ہیلو۔ ہاں۔ ایہہ ساڈی لہدا یاری۔ ماری کہ نئیں ماری؟ نئیں ماری، کدوں ماری؟ جدوں تینوں ککڑ وکھایا۔ ایدھر ویکھ، صلاح مینوں چنگی ماری، ککڑ کھایا ادھا کلو والا۔ ہاں۔ 1000 روپیہ دے، تیرا وی حصہ پا۔ میں کہیا 500 دا ککڑ آ سارا۔ ادھا کلو تے ہڈیاں وی نکلیا جو 1.5 کلو صاف۔ جیہڑا 1.5 کلو وی نکلیا، 1500 دا ککڑ ہو گیا، 400۔ نئیں نئیں، ککڑ چنگا سی، لڑائی والا، سنپ دے پیسے سی اوہدے۔ نالے 1000 نوں دیسی دودھ کون دیندا؟ او سجاد۔ F-16 نوں وی اونا ہی لگدا، F-16 نوں وی۔ دوجے نوں وی اونا لگدا، صرف اوہ لڑاکا کر کے۔ لوہے دا۔ ایہہ لڑاکا سی مرغا۔ گل سن۔ نہیں، گوشت اوہدا کھا کے آپاں کیہڑا لڑاکے ہو جانا سی۔ ہاں۔ کہندا تسیں میرے گروپ چ نہیں ویکھوں اج توں بعد۔ میں اپنے گروپ نال، ساریاں دا گھنٹے اپنے گروپ نال میں بھگت لیا۔ تسیں چلو۔ نہیں، نہیں، توں بہہ جا، ساڈے نال نہیں توں آؤنا ہن۔ اپنا گروپ بھگت لیا، تسیں چلو ہن۔ دوسرا گروپ وی بھگتایا اوہنے۔ میں بھائی ایہناں دے، میں سونہہ لیندا پھردا سی۔ جیہڑیاں تینوں کہیاں سی۔ بھائی روٹیاں دیو سانوں۔ مینوں لگدا ساڈیاں وی اٹھ نبیڑیاں تسیں۔ روٹیاں تینوں کہیاں۔ آہ ساڈا بندہ وا، ایہہ چلاؤندا ایتھے ہوٹل، ایہہ کول لینا ایہہ روٹیاں۔ اسیں کہیا گھرے ساڈے کوئی نہیں۔ چلیے یار، روٹیاں لینیاں ایتھوں کیہڑی۔ اوئے نہیں، توں بہہ جا، توں کھا لے۔ میری سن لا گل، جے تہاڈے نال نہ کھاواں تے گل کیا اے؟ نہیں، نہیں، سانوں پتا وا۔ ہیں؟ مہربانی بھا جی۔ تہاڈے جوگیاں رکھیاں میں۔ ایہہ کر لاں گا۔ ہیلو۔ ہیں؟ بھکھ لگی آ، ہن کچے تے کھادی جانا ساریاں توں، بھکھ لگی آ۔ پانی کیلے لیا؟ کیلے لیا، پانی، پانی۔ میں دکان تے فون کر، ہیلو، کتھے آ؟ چلو، جدوں جم بند کیتی، اک درجن کیلے لئی آویں، دے کے جاویں۔ اچھا، نال اک ہور گل آ، ایہنے 3 مہینے ہو گئے جم نوں، تے ایہنے ریڑھیاں دیاں ریڑھیاں کھا لئیاں، کھادے کیلے ہی آ۔ کھادے کیلے ہی آ۔ ایہنوں بھاویں قبض ہو جاوے۔ چلو، بندہ شیک وغیرہ بنا لے، ہاں۔ کھانے۔ ایہہ توں اج پچھ لو بھئی ایہدا کی مقصد آ، ایہدا کی مقصد آ، اک وڈھیوں شروع ہوندا اینڈ تے جا کے بس۔ نہیں، نہیں، جم میں کہندا نا، تیری مشین، او تیرا ہر پاسے رولا اے۔ میں کہیا میرا رولا نہیں گا، تیری مشین۔ او تینوں کیہنے کہیا مشین نہیں صحیح؟ صحیح اے مشین۔ جیہڑا آپ نہیں آؤندا، تہاڈا ویہڑا اچا نیواں، جیہڑی مشین جاندا، تہاڈی مشین ہی سی آ مشین۔ تے بھا جی ظاہری گل، دیکھو بھا جی، میں آیا لاہوروں، اوتھے جماں ویکھیاں، ون سونا ویکھیا۔ ہن میں ویکھیا ہووے کارپٹ روڈ تے میں ٹبے ٹویاں دے وچ۔ صحیح نہیں، لاہور والیاں نے ویکھی آ۔ اوہدے فیس توں 12,000 دیندا رہیا تے سال دی 12,000 تے مہینے دی 12,000۔ ایہہ خراب ہی مشیناں لبھنیاں۔ مشیناں کتھوں پہنچ کے آئے تاں۔ ہائے ہائے۔ چلو اوئے آ جا چلیے، یعقوب، آ جا چلیے، اس توں پہلے کہ اپنے نال کوئی بندہ اٹھ کے ٹرے، آ چلیے۔ چلیے یار۔ نہیں، نہیں، آودے گھرے۔ ایہناں چ گنجائش ہی نہیں ہیگی بھراوا، ہن کتے وی جا سکدے۔ اچھا۔ یار، یار۔ میری گل سن لا، ایہہ ایسی قوم آ، ایہہ تے کھا پی کے وی گھرے آ کے کہندے ہوندے روٹی۔ نمبر 1 کہ اسیں جیہڑا نا امریکن سسٹم تے بلیو کردے آں۔ اچھا۔ چلو فیر۔ تسیں حصہ پاؤنا، اسیں بھائی تیار آں تہاڈے نال جان نوں۔ لے لئیے روپیہ 500-500 ایہناں کول وی ہن۔ لیاؤ 500-500۔ تینوں مارنے آں۔ بھائی ہیگا کی؟ 500-500 دا مال ہووے۔ ہیں؟ 500-500 دا مال ہووے۔ مینیو ککڑ آ۔ چکن پکوڑا، ٹھیک آ، چکن کڑاہی آ، ٹھیک آ، رائتہ نال، سلاد آ، آہ روٹیاں وا، نان نہیں آ۔ بندے کنے؟ ایہدا کر لا۔ ایہناں چ اک 3 کلو گوشت آ، 3 کلو، 3 کلو گوشت آ، 3 کلو گوشت آ۔ ہاں۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ بندے اک، دو، تن، چار، پنج، چھ۔ سانوں چھڈ دے توں، سانوں چھڈ دے۔ ساڈے توں علاوہ چار بندے اسیں۔ کیہڑے چار بندے تسیں؟ اک صائم آ، اک صائم آ، ملک یاسین آ، بس۔ میں تے آ۔ بس۔ اچھا، مقصد ایہہ آ بھئی ایہہ کہندے بھئی ساڈے تے گروپ چ بندہ نکلیا، گروپ چ بندہ نہیں، تسیں کڈھ کے بنائی اے۔ نہیں، میں ابو نوں پچھیا سی، کہندے ساڈا بھائی، میں ابو نوں پچھیا، میں کہیا تسیں وی ہیگے آ کھانا؟ کہندا نہیں نہیں بھائی، ساڈا آپدا ککڑ اج۔ سانوں ککڑ ساڈے کول۔ آپاں ایتھے آ کے چھاپا مارنا سی۔ او نہیں نہیں، دفع کر، ایہناں نے سنا ہی نہیں ماری۔ نہیں کیتا مینوں۔ آ گل سن۔ ہاں۔ ساڈے کول ککڑ دا مہینہ ہو گیا کھادے نوں۔ سانوں روٹی کتے نہ کتے ساڈی ہو جاندی سی، آپدے گھر والا لوکاں دی، تسیں سانوں کہندے، اسیں اج وی روک لینا سی اوہ۔ استاد جی، ایہناں نے 1000 لے لینا سیگا تہاڈے کول۔ 1000 میں دینا سی تے فیر ہی سی۔ ایہناں نے تینوں بہن دینا سی تے فیر ہی۔ اوئے، چلا چلیے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ میں اوہ پکھا چلا دینا سی۔ چلا چلیے۔ چلو بھئی۔ کیویں عوام نے رولا پایا۔ اسیں تاں جا کے ککڑ بھنیے۔ پاسے تے سکوٹر کھڑے جیویں پتا نہیں جنج آئی آ۔ ہائے ہائے میں صدقے، میں ٹھر ونجاں۔ ہیں جٹو؟ لو جی ماشاءاللہ کم ہو گیا شروع۔ جٹو بہہ گیا جی، کی کٹدا پیا وا؟ ادرک؟ واہ واہ واہ، مصالحے بن گئے یار۔ اچھا۔ ساڈے پھل چک کے سانوں۔ پتا نہیں بھراوا، میں یقین من، میں تاں یعقوب کلے آئے آں۔ یار، میں تے بائی مبارک، میں بائی نوں مبارک دینا آ۔ کس چیز دی؟ آہ مکان والے پاسے۔ مکان تیار ہی نہیں ہوئے بھائی ہلے۔ یار، جنے کو تیار ہوئے، اونے کو اسیں پھل لے آئے، اسیں کیہڑا پھل دوسرے۔ اچھا صاحب، آپس دی گل آ۔ سکے پھل اپنے چک لیا۔ اتوں اوہنے لا تا ٹیگ تیرے والا، ہیپی برتھ ڈے والا۔ ثبوت ہے، کوئی بندہ کہہ دے پھل، تہاڈے مکان پورے نہیں، سیمنٹ نہیں کیتا، رنگ رُنگ نہیں کیتا اجے۔ ہاں۔ اسیں اوس حساب دے پھل لے آئے، اونی کو مبارک ہی دینی آ۔ کیوں بھائی؟ ادھر دے لا فیر، سانوں اسیں تے لینی نہیں گی۔ بھائی، ہو گئی مبارکی ایہناں دی۔ پروہنا آیا، میں تینوں کھوا کے گھلوں کچھ نہ کچھ۔ دوویں باہر چلو، دوویں ای۔ تہانوں نہیں کھان دینا، پروہنے نے کی کھانا؟ پروہنا بے زبان ہوندا۔ بے زبان آ بیٹھا نکر چ، اوہدے نال چلے۔ اوئے، بے زبان آ بیٹھا نکر۔ آ بھائی، بھائی نے بول۔ ٹھیک آ بھائی۔ دیکھ لے وی یاری، بھائی نے کہیا، موٹرسائیکل رکھے میں ہنے لایا۔ پروہنا آ گیا، ہن گھروں گوشت کھان توں بنا نہیں جان دینا۔ لو جی، اج خاص گل ایہہ آ وی ملک پکا رہیا تے ایہہ خاص گل بہتی ایہہ آ وی اسیں ایہدے ہتھاں دا کھان لگے آں۔ نہیں، اس توں وڈی، بھائی، آ جا۔ سلو مو، سلو مو کڑاہی۔ پتا نہیں کدوں پکدی اے۔ ملک چنگی بناوے، ماڑی بناوے، جداں دی بناوے، جنی سانوں بھکھ لگی اے، آپاں نوں چنگی لگنی اے۔ آپاں نوں چنگی لگنی اے۔ لگنی اے، توں کچی روٹی کھا لئی آ۔ کتھے کھادی اے؟ اوتھے۔ کھادی اے۔ آ کھایا۔ کھایا، اسیں ہو کے آئے اوتھوں۔ یار، میری اوہ پارٹی سی۔ ساڈا تریا پھردا ککڑ کھا۔ ہڈیاں پئیاں سی، اینیاں ہڈیاں پئیاں۔ کنیاں؟ اینیاں ہڈیاں پئیاں سی۔ اوئے اللہ معاف۔ ہیں؟ اوہ لے، اوہدی گل سنو کہ کتے نہیں لئے ہوندے یار۔ پارٹی سی ساڈی۔ ہاں، ہاں۔ بھائی ہونے دی پارٹی۔ ایہہ ہن ساڈی آ۔ ایہہ ہن اپنی پارٹی۔ نہیں، نہیں، ایہہ ہن ساڈی آ۔ نہیں، نہیں، ایہہ ہن اپنی پارٹی۔ یار، اسیں نا سوچیا، دیکھو، ملک آیا۔ اسیں کہیا وی یار، اینی دیر ہو گئی اے، واہوا دیر ہو گئی چوہدری، کوئی ایداں دا کارا کیتا نہیں آپاں۔ 6 مہینے ہو گئے تاں۔ 6 مہینے ہو گئے آ۔ تے ملک نوں پچھیا وی کچھ پکا لینا، ملک کہندا میں آپدی ہانڈی روٹی آپے کردا۔ میں کہیا، میں فیصل آباد چ پکانا، جے ایتھے خراب ہو گئی تے مینوں کہنا نہیں۔ اوتھوں دے پانی دی تاثیر دا فرق اے۔ لیلپور دا تے اتھوں دا فرق۔ لیلپور دا تے اتھوں دا فرق آ۔ اس کر کے ملک، اللہ خیر کرے، ملک حوصلہ نہیں ہارنا، سوہنی شے پکاؤنی آ، ٹھیک آ؟ سلو سلو آ، ذہن چ رکھیں۔ نہیں، سلو سلو نہیں پکاؤنی، تیز پکاؤنی آ، کسے دی گل نہیں مننی۔ سلو مو کڑاہی نہیں بناؤنی، چکن کڑاہی بناؤنی آ۔ کڑاہی بناؤنی کہ نال اوہ تسیں چکن پکوڑا وی کہہ گئے سی۔ اوہ تاں تسیں 500 دیندے تے بننا سی نا۔ اوہ سانوں کہہ گیا 1.5 کلو گھرے پیا، 1.5 کلو آ۔ ہاں، تے 3 کلو وچ بنا لینا سی، تن۔ چیک کر، آپ جیہڑے 500-500 دے کھایا اے۔ ہیں۔ ایتھے فری کھاتے ہی آ گیا جی۔ بھائی، آپاں روپیہ دتا اوہناں نوں؟ ساڈا ککڑ چک لے۔ ککڑ جو ساڈا سی۔ اوئے، اسیں ککڑ گاہوں منگیا سی، وی ایتھے رکھیا، ایتھے تیار کیتا اوہنوں۔ اسیں چنگا لے کے ماڑا دتا ای۔ اسیں نسلی گھرے رکھ لیا، گوشت والا اوہناں نوں دے کے تے چلو، خیر صلا یار، چھیتی چھیتی کٹو یار، بھکھ بڑی لگی آ۔ یاسین نا، بھکھ بڑی لگی آ۔ سلو مو کڑاہی توں تھوڑی سپیڈ پھڑ، ہائی سپیڈ، ہائی سپیڈ کڑاہی بنا اج۔ پورا احساس آ۔ ہاں۔ میں ساری سپیڈ لا کے پکاؤں گا، ٹینشن نہیں۔ ہائے، چل پکا، پکا، اللہ خیر کرے۔ لو جی، بےبے ہوندی تے ایہہ دھوتے ہونے سی، پکا لینا سی آپاں۔ لیکن ایہہ ہن دھونا وی پینا اے۔ دھو، دھو یار، چل۔ کوئی نہیں، لو جی، دھوتی جانے آں تے اودھر کم لگا ہویا منڈے دے مار، 4:30 چالو آ۔ آپاں ایہنوں ذرا چمکا کے تے اوہناں نوں دئیے تاں کہ کڑاہی تیار کر۔ ساڈی نا پہلے صلاح سی ایتھے باہر چلھے تے پکاؤن دی، پر سیم صاحب نوں ہو گیا بخار۔ مینوں بخار بھلا کی، مینوں تاں لگن ڈیا یاسین نے نا، اج میں اوہنوں کہیا پانی پیا دے۔ ہاں۔ پٹرول والی بوتل چ لیا کے مینوں پانی پیاتا۔ بس اللہ دی سپرد۔ کوئی نہیں، نہیں، بخار اس کر کے نہیں ہویا۔ ہاں جی۔ ٹماٹر۔ ٹماٹر لبھو۔ ٹماٹر؟ فریج چ ہونے آ۔ دیکھیں پتا کتھے تہاڈے۔ لبھ جاندے، لبھ۔ ٹماٹر نہ ہوئے تاں؟ فیر تینوں ہی پا دینا وچ اسیں۔ خیر آ، بس اوہ دھوتیا گیا وا۔ لیا یار، چھیتی لیا، بہت لیٹ ہو گئے۔ بس آ ہو گیا۔ میں بھانڈے بڑے چنگے دھونا، میں حساب لایا۔ بس توں گاہاں تے بھانڈے توں ہی دھوؤں گا، آپے دستا۔ نہیں، بس لو جی، ماشاءاللہ۔ چل۔ فٹ ہو گئی نا؟ ہاں، اے چمکاتی اے۔ لو جی، بسم اللہ ہو گئی اے۔ سلومو زندہ باد۔ ٹھیک اے۔ ٹھیک اے، تسیں ودھیا۔ آہ گنڈھے تھوڑے ادھے پاؤ، ایہہ گنڈھے بہت زیادہ وا۔ یار، اسیں تے حساب لایا سی وی اسیں چلے آں بھائی، اسیں کھادا دیسی ککڑ۔ ہاں، اچھا۔ تے اوہ بھائی آ، کیہڑے بلالرو؟ اسیں چل گئے۔ دسدا تے کہ پہلی واری کھادا ہوندا۔ پہلی واری کھادا ہوندا۔ کر اینوں کہندا۔ اسیں چل گئے، میں بائی نا اک واری ساڈی ذہن بن گیا سی کہ بریانی کھانی۔ ہاں۔ اسیں بھائی گڈی نوں سیلف ماریا، میں، اسیں آ چارے بندے اسیں چل گئے۔ تے امب پئے ہن بڑے ستھرے، موسم گرمیاں دا سی، بارش اودوں بڑی پئی۔ بائی کہندا، عثمانیا، امب ہن 5 کلو تے آپاں نا بہہ کے ڈھول چ کھائیے۔ ہاں۔ اسیں کہیا بائی آپاں نا بریانی کھائیے، آن کے کردے آں۔ بائی جی روٹی گھروں کھادی سی، بریانی اسیں کرا لئی لارج پلیٹ۔ ہاں۔ میں کہیا بائی ہاف کرائیے۔ نہیں نہیں، لارج ای کھانی، لارج ای کھانی۔ خیر لارج منگائی تے کھا لئی، اوہ اسیں رج کے بڑی بس ہو گئی۔ بائی نے فیر وی چھڈ دتی ادھی پلیٹ۔ ہاں۔ اک ودھ گئی۔ آؤندے پئے نا تے اوہی امب اوتھے پئے۔ میں کہیا بائی امب۔ ہاں۔ کہندا، عثمانیا، کیہڑے امبو؟ وی ظاہری گل آ۔ کیہڑے امبو تے گیا ہن؟ تے اوہ حساب آ، اسیں ہن کھادا سیل، ہن کیہڑا مرغو، اسیں چلے گھر نوں۔ چلو، اللہ دے سپرد، تسیں بھائی کھا لیا ساڈے توں بناں بناں چوری چوری۔ اسیں تے آئے سی چکن پاٹ دے چکر چ۔ بائی کہندا آ جا چلیے۔ ہاں۔ ہن اگے دیکھیا تسیں اوہی کڑاہی بنائی کھڑے، اسیں کڑاہی تے کھا گئے۔ یار، اسیں نا اصل دے وچ ایہدا ہتھ نئیں ٹیسٹ کیتا۔ لے لو سواد۔ ملک دا۔ تے اسیں مارے نہ جائیے، اسیں ایہہ ڈردے آں۔ کیوں ملک؟ سانوں لاہمے نہ دوا دیویں۔ نالے لائٹ دے سامنے ہو کے کھڑا ہو۔ جو شے لیاؤنی آ آپ لین جانا، ملک گیا تے ایدھروں ساڈے آنا۔ جنے تسیں گنڈھے پائے نا، اوہ آخری واری۔ ایہہ دسدیں وی مرغے نے پانی زیادہ پیتا، میرے توں کوئی غلطی نئیں۔ چھڑیاں دی اگ نہ بلے، رولا ای پوایا۔ ہیں؟ او یار، اسیں کہیا وی چل نبیڑو۔ ساڈے واری دسمانے لئی بالن۔ گوڈے مار کے چھڑیاں توڑدے رہ گئے، آپدی واری سلنڈر لے آئے۔ اسیں سکھیائی بھالدے آں۔ جدوں موجاں وکھاؤندا سی اودوں چلھے۔ ہاں۔ تے جدوں سلو مو آیا اودوں سلنڈر۔ اسیں پہلاں اوہدا رنگ کالا سی کہ نئیں کرنا ہور۔ اسیں بندے دا حساب لاؤنا وا۔ ٹائم بہت شارٹ آ ساڈا۔ ہاں، بھکھ بڑی لگی، رس کھا ہٹیا دو واری۔ ہاں۔ آہو۔ اوتوں آ نمکو جی دتی آ، رس پٹ کے کھڑا وا، ایہنوں تاں بھکھ نال جان نکلی پئی آ۔ بس کوئی نئیں، اللہ خیر کرے۔ چودھری صاحب، سپیڈاں مارو، ٹھیک آ؟ اج تیرے ہتھ دی ویکھنی آ وی کی آ۔ اج آپاں ساریاں نے ویکھنا کہ کی پکاؤندا اے تے فیر اللہ خیر کرے جے ایہنے، مطلب ملک نے چنگی شے پکائی نا، فیر ملک نوں گھروں جا کے چک لیایا کرنا۔ یار میں نا آپ لانگری۔ ہیں؟ ہیں؟ لانگری بن جانا۔ لانگری بن جانا۔ ہاں، ہاں۔ چلو اللہ خیر کرے۔ بھا جی بہو ایتھے، مین بندہ، کرسی وڈی آ، مین بندے دوویں بہہ سکدے آ۔ نئیں نئیں، میں اجے ایہہ ماڑے تے جیہڑیاں اک دو کڈھ لیا۔ کڈھ لا، کڈھ لا۔ لو جی، کک بدل گئے آ دوویں جنے۔ ہاں۔ بھائی نے گنڈھے لا کے کھا لئی روٹی۔ ہیں؟ جنی تینوں بھکھ لگی آ، میں حساب لائی کھڑا واں۔ تینوں روٹی ایداں ای پھڑا دئیے، توں بھراوا کھا لینی آ۔ لو جی۔ سمیل بہت پیاری آ رہی اے۔ پتا نئیں کی بنے گا، مینوں تاں سمجھ نئیں آ رہی۔ ہاں جٹو، کی رپورٹ آ؟ کجھ نظر آ رہیا، سمجھ آ رہی آ؟ ایہہ مرچ لون زیادہ ای ہونا اے۔ اچھا۔ لون تے اجے پایا نئیں ہیگا چودھری صاحب۔ اوہنے دسیا وی مرچ لون بہتا ای ہونا وا۔ مرچ جے بہتی کہہ سکدے آں۔ نئیں، مرچ نئیں بہتی کرنی۔ ایہدے نا توں نگرانی چ رہنا ایہدے چ، میں تینوں دس دیواں، ٹھیک آ؟ سلو مو دی نگرانی جیہڑی میں سلو مو کڑاہی دی۔ سلو مو کڑاہی دی۔ کڑاہی سواد ہونی آ۔ لیا اپنا مسالہ لیا۔ لیا، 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 لیا۔ واہ جی۔ آویں پانی وڈی سائز لا۔ پانی ہور لے لیا۔ میں حساب لایا وا وی پتا نئیں ایہہ کی کرن گے۔ اللہ خیر کرے گا۔ کراں گے، انشاءاللہ بہتر کراں گے۔ لو جی، بسم اللہ۔ پا دیو، پا دیو، اللہ خیر کرے۔ آہ بوٹی میری، آہ وی میری۔ پہلاں ساریاں تیریاں کہ؟ آہ وی میری۔ میں حساب لایا، توں رج پہلاں ای جانا وا، ٹینشن نہ لے۔ سیم، اک رس ہور لیا کے دے ایہنوں۔ ایہدا تورا ایداں کرائیے سکا ای۔ ہاں، ایہہ اک رس ہور دے ایہنوں لیا کے۔ کر دے ہن گیس بتی کر دے، کوئی رولا نئیں گا۔ ہاں وی ملک، اوکے دی رپورٹ آ؟ اوکے آ جی۔ بندے تے ہیگے آپاں چار۔ زبردست ہو جانا۔ ہاں؟ پنج۔ یار جٹو دی خیر آ، جٹو کیہڑا بہت کھاندا اے؟ جٹو تاں روز نہ کھاندا۔ جٹو تاں روز نہ کھاندا۔ نئیں نئیں۔ جٹو دے پانی۔ پانی تھوڑا پاویں۔ ہاں۔ جے ڈھکن آ اتوں، ڈھکن لا۔ ڈھکن دے اتے ہتھ رکھی دا ہوندا پت۔ یاسین، آ پھڑ کے ڈھکن لاہ دے ویسے۔ یاسین، توں ایداں کر دے جیویں توں کاریگری نئیں۔ ہے نا؟ کاریگر کم کردا۔ تینوں کہی دا۔ لگدا تاں مینوں وی ایہی آ۔ بس۔ یاسین، تیرے بھروسے نا اسیں پل صراط پار کرن دے حساب سوچ رہے آں تے مینوں لگدا وی توں رسی راہ چ توڑوں گا۔ او یار، کڑاہی بناؤنی آ، شورا نئیں۔ او شورا نئیں بناؤنا بس۔ سک جانا وا۔ اچھا فیر ٹھیک آ، پا دے بھائی، پا دے۔ لے، ایہہ نواں کوکا آ گیا۔ نئیں نئیں، پا دے، پا دے۔ یار، میں ضرور ایداں کر رہا جیویں کاریگری نئیں ہوندا۔ لو جی، ایتھوں تک پہنچ گیا، پانی پا دتا ایہناں ظالماں نے بہتا۔ اسیں کدے وی کوئی کم سدھا نئیں کر سکدے، ہے نا؟ ہو جاندا۔ ہو جاندا اے، بندیاں دا کم اے۔ جٹو دے دے ڈھکن اتے، پانی سکا لئیے، ہے نا؟ لو جی، اسسٹنٹ کک جیہڑا اج جٹو آ نال، یعقوب نوں اسیں کک جیہڑا اس کم توں ہٹا دتا، ہے نا؟ مہمان آ۔ نئیں، مہمان نئیں گا، خرابہ کردا پیا۔ اوہنے آنے تے کہنا، مینوں کی پتا، مینوں ٹھا دیندے پچھے، ہیں، مینوں ٹھا دیندے پرے، میرا کیہڑا کم سی وچ؟ کیوں جٹو؟ چکن ساڈا کتھوں تک پہنچیا؟ چودھری ستا پیا، اٹھ کے ویکھن آیا۔ چودھری سن لا، اج اسیں بنائی آ سلو مو چکن کڑاہی۔ ایہہ سلو مو؟ یاسین نے بنائی نا، سلو مو چکن کڑاہی بنی آ۔ سلو سلو والی۔ سلو سلو والی۔ کہندا سی 5 منٹ رکو تے میں تہانوں ہنے تیار کر کے دینا۔ بنی آ۔ شورا بہتا۔ فیصل آباد مل والی۔ اوہ کداں؟ اوتھے پکدی نا ایداں دی۔ بس اوہی بنائی آ اسیں۔ جنے زیادے ہوندے، کڑاہی دا ناں ای ہوندا وا شورا پا، آواز نہ بھرا۔ کڑاہی دا ناں ای ہوندا کہندا۔ بوٹی دے وچ لت پھڑ کے بنھنی پیندی آ۔ جٹو نوں پتا اے۔ ہاں۔ چبھی لگوگی۔ ہیں؟ چبھی لگوگی۔ نئیں، بوٹیاں وڈیاں، پیر رکھ کے بن جانا کم۔ تے روٹیاں کتھے آ؟ روٹیاں ہیگیاں ساڈے کول۔ کیہڑیاں؟ یار جیہڑیاں وی آ توں کھانیاں تاں دس، گل ختم۔ لا لاں گے برکی بنا کے۔ لا لاں گے برکی۔ ٹھیک اے۔ ایہہ آرام نال کہ لا لاں گے برکی۔ ہاں۔ نہیں، اسیں ایڈا ترلا کوئی نہیں، توں رہن دے۔ رزق نہ نہیں کری دی۔ رزق ہور کی پاؤنا؟ ہر شے پئی ہوئی۔ ہر شے پئی آ۔ سبز دھنیا اتوں پایا؟ دھنیا ہے ہی نہیں۔ نہیں نہیں، سارا کجھ ہیگا وا، پاؤ اتوں کٹ کے، ہاں۔ لیاؤ فیر۔ کٹو، پاؤ، پاؤ تے سارا ریڈی آ سر؟ ریڈی آ۔ لو جی، ساڈی کڑاہی جیہڑی آ ماشاءاللہ ریڈی ہو گئی آ۔ دھنیا پھڑو۔ ہاں، تے ہلکی ہلکی مرچ پھڑو۔ کتھے پھڑ لو نا، سک جانا پانی۔ واہ یاسینا واہ، پتہ نہیں کیا پکایا اے۔ آہ بلوچاں پٹھاناں والا کم۔ ہیں؟ ہری مرچ بلوچ تے پٹھان کھاندے، اتے پائی اے۔ اچھا۔ لو جی، ریڈی ہو گئی۔ ہری مرچ کھانی۔ تسیں کداں کھاندے آ؟ ثابت کر کے نا سینٹر چ۔ ہاں۔ اتے پا کے نا فیر اوہ۔ کداں، اتے پا کے کھاندے ایداں ای؟ یعنی کئی دن۔ اچھا، تسیں کٹدے نہیں گے، ایداں ای سٹدے نیں اتے۔ وچ سینٹر چ کٹ کے۔ بس سینٹر چ کٹدے او۔ لو جی، آ جاؤ جی، یاسینا۔ او یاسینا۔ جی، جی۔ میرے نیڑے آ جا۔ ایہناں نوں پا پا کے دینا میں۔ اللہ رکھے خیر۔ مینوں لگ رہیا یاسین، ہن مینوں مہک آیا چج دا۔ ہاں۔ اوئے یاسین۔ ہاں جی۔ کڑاہی رکھ نا تھلے، ماڑی گیس چلا کے روٹی ماڑی گرم کر۔ روٹیاں وی گرم کرنیاں؟ رکھ، رکھ، گیس بال، چلو۔ گیس بڑی اے، تسیں ایدھر آؤ۔ بال، بال۔ بسم اللہ کرو تسیں، کوئی رولا نہیں۔ چل بال، گیس بال۔ خیر صلا یار، گیس بال یاسین یار، گیس بال۔ کڑاہی پرے کر لا۔ کڑاہی میں ایدھر آ لینا۔ نال نال کم کرو۔ ٹائم آ جا یار۔ نہیں کھانی؟ کی کہندا؟ سیم نوں بخار ہویا تے ہلے تائیں نا۔ چل، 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 چل۔ کر، کر، تیل کو رکھ۔ لو جی، ماشاءاللہ تیار ہو گئی آ تے جٹو دسوگا کیویں بنی آ۔ سواد۔ صحیح دسنا وا، جھوٹھ نہیں مارنا۔ نہیں، سوہنی بنی آ۔ اچھا، سوہنی بنی آ۔ ہاں بھائی، کی رپورٹ آ؟ میرے ہلے تک سمجھ نہیں آئی۔ اوہنوں سمجھ نہیں آئی وی پکیا کی آ۔ ہیں؟ ہیں؟ تے سیم ساڈا وچارا ہلے اوہنوں بخار چڑھ گیا وا تے اوہدے روٹی لنگھی نہیں۔ اوہنے واپس بھیج تی، کہندا میں نہیں کھانی، باہر ای نہیں آیا۔ خان صاحب بعد ای دسن گے کھا کھو کے۔ چلو ویکھ لیندے آں، جٹو نے اوکے ریویو دتا، میں وی ہن ویکھ کے، کھا کے اک واری تے فیر آپاں تہانوں دسدے آں۔ لو جی، چاہ رکھ تی آ تے روٹی شوٹی لئی آ اسیں کھا تے کڑاہی ودھیا بنی سی، بہت ودھیا نہیں سی جیویں اسیں سوچیا سی وی یار اسیں ایداں دی یاسین بنا دؤگا، پر یاسین نے اوس حساب دی بنائی نہیں، پر فیر وی بہت سوہنی سی۔ ادھی رات تہانوں پتا وا وی اک بندے نے محنت کیتی آ، بنائی آ، تاں اوس چیز نوں سوہنی کہنا چاہیدا وا۔ محنت دا جیہڑا مل آ اوہ موڑنا چاہیدا وا۔ تے باقی رکھے اللہ خیر سکھ، سواد آیا۔ ہن چاہ بناؤندے پئے آں۔ سیم صاحب اپنے جیہڑے اوہنوں کی کہندے آ، بخار ہو گیا، اوہنوں چاہ نال ہن رس وغیرہ دیندے آں۔ روٹی اوہنے کھادی نہیں گی، فیر اوہنوں دوائی دیندے آں۔ یاسین نا اندروں بھج کے پھڑ لیا ددھ، آہ سارا لگا جانا ای، بھج کے ہو لا۔ ہاں، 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 فریج دے اتے پیا، پھڑ لا، پھڑ لا۔ تے صائم نوں بخار سی، اوس واسطے نا میں کہیا وی یار چاہ نال نا رس وغیرہ دے دیندے، فیر دوائی کھوا دینا، ٹیبلٹ، ایہہ آ وی سیٹ ہو جی انشاءاللہ تک صبح تک نا۔ تے باقی جی، ولاگ اج the and کردے آں۔ چاہ شاہ پی کے ہن فیر ہو جانا سون the time. تے یاسین ساڈے نال چاہ بنوا کے، چاہ پی کے فیر جائے گا۔ یاسین، اتے پئی آ، اتے پیا، اتے دیچکی اتے پئی آ۔ تے باقی جی دیو اجازتاں اج دے ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں چ رکھنا سانوں یاد۔ تے ملدے آں صبح نویں ولاگ چ انشاءاللہ۔ تے دیو اجازتاں، رب راکھا۔